ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. دوستو، بزرگو، محاذ مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. مسلمان بندہ صرف دو کام چا کرے تا او بندہ ہمیشہ ہی آباد راسی. کدی او ویران تے اجڑ سی نہیں. پہلا کام، ہر موڑ چے گل آکھے کہ میں کو اللہ ہی کافی ہے. ای کو کام کر رہے سون دا آواز کھول لے، کھول کے دے بعد بانچا کرے دے. اس گلو پہلا کم یہ کرے کہ حسبی اللہ، کہ میں بندے کو اللہ ہی کافی ہے. ڈوکھا آوس، مصیبت آونس، تکلیف آونس، غم آونس، یہ لفظ آکھے کہ ہر موڑ تے میں کو اللہ کافی ہے. اللہ رب العزت جو ہی فیصلے ہیں نا، او میں غریب کو قبول اور میرے او حوصلے ہیں نا. اور دوجے نمبر دے ہوتے آس تے امید توکل صرف اللہ دی ذات تے رکھے. اللہ دی ذات تو ہٹ کے کسی نال بھی آس امید اور بھروسہ کسی دے ہوتے بھی قائم نہ رکھے. کیونکہ ہر شخص دی یہ خواہش تے تمنا ہوندی ہے کہ میرا جس نال بھی تعلق ہوئے دائمی تے ہمیشہ اللہ ہوئے. کوئی اے شخص چاہندہ تے پسند نہیں کرے دا کہ انسان نال میری محبت تے پیار تعلق ہوئے. چند دیاں واسطے کوئی بندہ بھی اس چیز دا خواہش مند نہیں ہوندا. اس گالو اگر پیو نال بھی انسان قائم راندی ہے تو اگر انسان فوت ہو جاوے وط بھی اللہ لی رسی انسان نال مضبوط راندی ہے. دنیا قیامت دا قائم ہونا ہے تاں بھی انسان دی رسی مسلمان دی اللہ نال مضبوط راسی. اس گالو اللہ رب کوئی میرا ساتھ دیوے تے بھاوے نہ دیوے، کوئی میرا سجن بڑے تے بھاوے نہ بڑے، میں کو اللہ ایو کلمہ نسا دیتا ہے. میرا پیغمبر تو آنکھ فقل حسبی اللہ، اور لوگوں میں کو اللہ کافی ہے. تو سن در در دھکے کھاندے ہو،
در در متھے ٹکیندے ہو، در در جا کے لوگاں دے اگے ہاتھ بندے ہو، جا جا ون کے اپنی عزتاں پھڑیندے ہو، جا جا کے مالک نال تعلق تروڑ کے مالک علیہ صفتاں چاہ کے غیرہ نال لیندے ہو۔ اس گالو میں کو اور کوئی چیز دی ضرورت نہیں، بے شک جے دے نال تواڈے تعلق ہل لگے رہ جاویں، لیکن میں جے تک واز کرے ساں صرف ایو ہی آکھساں کہ جو کچھ منگنا ہونے اس مالک کو لی منگو، اس مالک کو لی منگ ہنو۔ آواز صحیح سمجھ آتی پہ اندھا کم کر تو سون، صرف جتنا ہو سکی میک دا آواز کھول دے، باقی گل سمجھ آوے میں پیٹ دے نہ رہے بجو جیرے 5 گھنٹے تو بولڑے نہیں گھنٹہ ڈیڑھ جیرے وہ گل کوئی نہ کوئی پلے باوے۔ اس گالوں جتھے بھی انسان جس موڑ دے ہوتے بھی آوے، جتنے مسائب چاہے، تکلیفاں چاہے، پریشانیاں چاہے، غم چاہے، یہ تو بندے دا یقین ہونا ہے، لازمی یہ یقین دا ہونا کہ دکھ اس دیتا ہے تو سوکھی میں کو ہونے سے۔ اگر میرے کو پوتر میرے مالک لائے لائے تو یقینی گالے پوتر دیتا اس ہاتھ لے ابھی اسی دے ہوتے ہیں، ان دے فیصلے دے ہوتے میں غریب راضی ہاں، ان دے فیصلے دے ہوتے میں اپنے اللہ دے کیتے ہوئے فیصلے دے ہوتے اپنے حوصلے نہیں ڈھلے کرے دا۔ اس گال وہ دنیا آلیو بھاوے تو سا میری گال منو تے بھاوے نہ منو، میں یہ گل تو کو اکثر آندہ حسبی اللہ، اللہ میں کو کافی ہے، باقی دوجی گل سن گنو لا الہ الا ہو، اللہ تو سوا اور کوئی الہ نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی غیب دان نہیں، کوئی نفع نقصان دا مالک نہیں، کوئی عزت ذلت دا مالک نہیں، کوئی بگڑیاں بڑھاوان والا نہیں، کوئی مختار کول نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی پوتر تھیری دیوان والا نہیں، کوئی عزت ذلت دا مالک نہیں، کوئی تواڈے گھراں کو آباد کرن والا نہیں، کوئی وسطیاں کو جانن والا نہیں، اجڑدیاں کو وساون والا نہیں۔ اگر ہکو نعرہ میرا لگ سی الا اللہ، او ہکو اور کوئی نہیں دے، اور کوئی ہی نہیں۔ جدے ایک گل تو سمجھے ہاں تے کو سمجھ آ جاوے ہاں کہ لا الہ الا اللہ دا مطلب کیا ہے، تے کو پتہ لگ جاوے ہاں کہ اصل لا الہ الا اللہ دا مطلب کیا ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ تا پڑھے، لیکن لا الہ الا اللہ محمد رسول اللہ کو سمجھا نہیں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ اگر تو گندہ سمجھ تو اللہ دی قسم سوال ہی پیدا نہیں ہوتا تو مالک دے دروازے کو چھوڑ کے تے غیران دے دروازے تے جاوے ہاں۔ تے کو پتہ ہونا چاہیے کہ اصل لا الہ الا اللہ دا بنشا ہے کیا۔ لا الہ الا اللہ تا پڑھے آئے، لیکن اگر سمجھا نہیں لا الہ الا اللہ آدھا کیا چیز ہے۔ لا الہ الا اللہ پڑھا نال پورا جہان چھوٹوے دے انسان کو دو۔ لا الہ الا اللہ پڑھا نال کدی کدی تا وسطیاں جھگے بھی اجڑ کھڑ دے ہیں۔ لا الہ الا اللہ پڑھا نال بڑے بڑے مسائب تے مصیبتہ کھڑیاں ہونی ہیں، لیکن کیوں اس گالوں کیوں نہ سمجھا نہیں ہوتا۔ جدہ لا الہ الا اللہ سمجھ گنن تب تو وہ لا الہ الا اللہ نہ بڑے بڑے قلعے بھی تروٹ ویندے ہوندے ہیں، بڑے بڑے مسائب بھی ختم ہو جاندے ہیں، بڑیاں بڑیاں مشقتاں بھی دور ہو جاندیاں ہیں پیاں، بڑیاں بڑیاں تکلیفیں دور ہو جاندیاں ہیں۔ اس گل وہ دنیا لے ہو تو اگر کامیابی چاہندے ہو تو پہلے لا الہ مننا پوسی کہ اور الہ کوئی نہیں، اللہ ہو صرف وہ ایک کو الہ ہے جس دے اتے علیہ توکل تو میں نبی بھروسہ رکھی پھر دا۔ اس گلوں بھروسہ بھی ہوئے تا کہ دے نال اللہ نال امید ہوئے، اللہ نال بھروسہ ہوئے، اور کسی نال بھی بھروسہ تے امید نہ ہوئے انسان دا۔ اگر ناراض نہ ہوئے تو اندہ منہ انتے دے تاکہ تو صحیح سوڑو میں کو نہ سنواؤ تو سن۔ ایک موڑے تو کھاڑ کے نا اس دائیں آئیں گے منہ دے، اس دائرہ پرا چھوڑ، ایک ٹھیکی تے موڑ پر تعالی رب العزت فرمایا میرا پیغمبر دس نہ کو آئے دنیا لیو
میرے نال رلو تے بھاوے نہ رلو، میں کو ہی کوئی سبق اللہ رب العزت پڑھایا ہے۔ جتنے بھی دکھا وجل، جتنے بھی مصائب آوجل، جتنے بھی غم آوجنی، جتنے بھی زخم لگ وجنی، پرواہ نہ کرے، آکھے میں کو اللہ کافی، میں ان دی دین دی خاطر دکھ پیا برداشت کرے نا، میں ان دی توحید دی دھاڑ پیا کرے نا پیا، میرا ہور تو دنیا نال ذاتی دشمنی کوئی نہیں، ہور تا کوئی بننے سانجی دا رولا ہے کوئی نہ، ہور تا کوئی رستے دا رولا ہے کوئی نہ، ای رستے ہکے دا رولا ہے صراط مستقیم دا، میں ادا دو سدھے رستے تے چلنا ہوئے تا وہ رستہ وہ تے چلو جرا تو اللہ رب العزت تک پہنچے تے تو سجا بجا ٹیڑے رستہ دے اتے پہ چل دے وے۔ اس گالو میں تو کو دسا چا جیریا نماز اج کھڑ کے آ دیو ایاک نعبدو و ایاک نستعین، ایاک نعبدو پہلے علماء جان دے مفعول مقدم کر رہتا ہے اللہ رب العزت، وط فعل کو مؤخر کر رہتا ہے پیا، جی میں تو سادو اللہ تیری ہی عبادت کرے سو کرے دے کھڑے آئے تے کرے سو صحیح جے تک زندگی ہے نماز چاہتے ہیں نا۔ ایاک نعبدو اللہ ہن بھی تیری عبادت کریں دا کھڑا تے آئندہ بھی میں تیری عبادت کریں دا راسا۔ ایک کہندہ معنی ہے لفظ ایا، بولو بولو ذرا کہندہ لفظ معنی ہے ایاک نعبدو دا ہے، او جرے نمازی سورت فاتحہ پڑھ دے وے، ایاک نعبدو تیری ہی ہم عبادت کرتے ہیں، عبادت کرتے رہیں گے اللہ، تیرے اگے ہی متھے جھکینے آئے جھکیں دے راسو، تیرے اگے سجدے کرنے آئے کریں دے راسو، تیرے کو تیرے نات نظر و نیازاں دینے آئے دین دے راسو، تیرے نات سبیلہ دینے آئے دین دے راسو، تیرے نات اللہ شیرنیاں تقسیم کرنے آئے کریں دے راسو، تیرے نام تے بکرے دینے آئے دین دے راسو، تیرے نام دے اتے اللہ مر مٹ دے ہے مر مٹ دے راسو۔ ایاک نعبدو تیری ہی عبادت کرتے ہیں کرتے رہیں گے، اگے کھڑ کے کیا دے ایاک نستعین، اللہ سہور دنیا دے دروازہ دے واقف کوئی نہیں، اللہ سا کو شرم آندیے سجدہ تیرے اگے کرو تے وانی کے منگو غیرہ دے دروازے دے ہوتے، اللہ سا کو شرم آندیے دودھ تیرے نا تے دے ہوتے اسا منگو منتا غیرہ دے نا دے ہوتے، اس گلوں سا کو پتران دی بھی ضرورت ہو سی تا تیرے کلو منگسو، دھیری دی ضرورت ہو سی تا تیرے کلو منگسو، استان دی ضرورت ہو سی تا تیرے کول منگسو، مال دی ضرورت ہو سی تا تیرے کول منگسو، دشمن ساڈا مقابلہ کرے سی تا مدد تیرے کول منگسو۔ اے نماز کھڑ کے آدھاؤں دے ایاک نستعین، اللہ ہن بھی تیرے کول منگ دے ہے، آئندہ بھی تیرے کول منگ دے رہے جاسو۔ اس گل اللہ رب العزت سورت فاتحہ جی پورے نچوڑ رکھ دیتا ہے شریعت دا، پوری شریعت نچوڑ اللہ رب العزت سورت فاتحہ جی رکھ دیتا ہے، پوری شریعت نچوڑ انہ دو جملہ دے اندر ہی رکھ دیتا ہے پیا۔ او پنگیا ایویں منگے جی میں بابا ابراہیم خلیل اللہ منگدا رہ گیا ہے پیا، سکا پیو آزر بھی دشمنا، برادری بھی دشمنائی، ممی بھی دشمن ہے، وقت بادشاہ بھی دشمنا، سارے کنبے قبیلے والے بھی دشمن ہے، لیکن وقت بھی ابراہیم خلیل اللہ میرا دروازہ کوئی نہیں چھوڑا، وقت بھی اپنے پیو نال بھی کھڑ کے آکھا لگا با اے تداسا جنہ دی عبادت تساں کرے دے ہو انہ دے اندر ویکھی تساں کیری چیز اذ قال لأبيه وقومه ما هذه
तमासील लती अंतुम अलहा आकिफून। ओ मेरा बा तू भी खड़े है, ओ मेरी कौम वाले ओ डर के ओ पडाडियो जदियो वडियो उचिया तुरियां वाले ओ सरदारो नवाबो ओ मलको मारो खानो ओ मेरी बिरादरी दी गल सुनो। मेरा सवाल है तुहाडे कोलों, ए दसो तो सही अल्लाह दा दरवाजा छोड़ के जिन्ना जिन्ना दरवाजा दे उत्ते तुसां सजदे करे देवे, ए जेरिया मूर्तियां बना के तुसां उत्ते झुके पायो, फुल्लां दे हार पवे दे पायो, गुलाब दे पानियां नाल गुसल देंदे पायो, उन्हां को सजेंदे पायो, उन्हां दे उत्ते फुल धागे सटेंदे पायो, उन्हां दे उत्ते छाड़ पेंदे पायो, जुमेरातां को आके तुसां दीवे बलेंदे पायो। ए जेरे सारे काम पे करें देवे, नौ नौ रातें टिकदे पावे। मेरा सवाल है अब्बा ओ मेरी बिरादरी वाली कौम ए सूरतां बनाई ने ते क्यों बनाई ने पिया, केरे मकसद वास्ते तुसां बनाई ने पिया, केरे मनशा वास्ते तुसां बनाया ने पिया, ए सारे काम क्यों खड़े करें देवे। उस वेले आखा लगे इब्राहिम खलीलुल्लाह और तो गल कोई नहीं, लेकिन गल वजदना आबाना और साकू कोई पता कोई नहीं, असा प्यू डाडे को करे दे वे डिठा सारी जिंदगी गुजर गई है साढ़े प्यू डाडे दी। ओ भी इवें इन्हां मूर्तियां दे सिर दे उत्ते बैठे रहंदे हैं ते खिलाफ ही पवेंदे हैं, उन्हां को उत्ते दीवे भी बलेंदे हैं ते फुल ही सटेंदे हैं, आके उन्हां दे उत्ते गुलाब दी पत्तियां भी पेंदे होंदे हैं ते उत्ते आके उन्हां को अत्तर दे पानी अत्तर नाल गुसल ही देंदे हैं गुलाब दे पानियां नाल। ते ये सारा काम होर तो साडे कोल कोई नहीं, सिर्फ इया गल है तो साडा प्यू डाडा इवें करेदा, असां भी इया काम करे दे पाए। आज भी सारी या हरकत आदात मुसलमान सदावण वाले दे अंदर जो जान दी शरीयत तो खिलाफ काम करे सी, और कोई गल नहीं अक्सी साढ़े प्यो डाडे कोई पागल है, प्यो डाडे साढ़े कोई कमले हैं, इतनी जिंदगी उन्हां दी गुजर गई है, सारी जिंदगी इहो काम करे दे, असां प्यो डाडे दे नक्शे कदम दे उत्ते पयाने हैं। आखन लगे इब्राहीम वजदना आबाना लहा आबिदीन। आ इब्राहीमा साडे प्यू डाडे भी वे करे दे इन्हां दी इबादतां करे ने होने आए न, असां भी इन्हां दी इबादतां पे करे दे आए पे। साडे प्यो डाडे भी ये काम करे दे, असां भी ये काम पे करे ने, असां प्यो डाडे दियां इबादतां कतन असां प्यो डाडे दियां रस्मां ते रीतां असां नहीं छोड़ सकदे। उस वेले बाबे इब्राहिम आखा गल सुनो, अगर ये प्यो डाडे दियां रीतां तुसां करे दे रह गए तो गल मेरी सुन गिनो कान खोल के, लकद कुंतुम अंतुम व आबाउकुम फी ज़लालिम मुबीन। अगर ये बिदता तुसा करे दे रह गए, ये खराफात तुसा करे दे रह गए, तो मैं इब्राहिम कसम चाह के आदा तुसा भी जहन्नमी गिवे ते प्यो तुहाडे भी जहन्नमी वेसन, ओ भी जहन्नम दे अंदर वेसन, मेरा तुहाडा कोई वास्ता कोई नहीं। मसला समझा दिता ओ दुनिया लियो, जेरा मालिक दी रब नाल आस उम्मीद तरोड़ के मोया नाल वदे लई होवे ना, आस उम्मीद तरोड़ के गैरा नाल वदे लई होवे, तो बेशक ख्याल रखे इहो जिहा नाल संगतां ते सोहबतां भी ना पिया लावे, इहो जिहा नाल रिश्ते भी ना पिया करे, इहो जिहा नाल मुहब्बतां ते प्यार दे दावे भी ना पिया करे। इस गल्लों बाबे इब्राहिम दी सुन्नत याद च रखे, बेशक ख्याल रखे अपनी मुहब्बत ते प्यार दे इजहार च फस के किथे इंज ना सके तो अपने दीन दा बेड़ा गर्क ना कर पावे। बेशक दुनिया छोड़नी पवे तो छोड़ देवे, लेकिन खुदा दे कुरान ते मुहम्मद रसूलुल्लाह दी सुन्नत को कंड देवन दी गुंजाइश कतल नहीं है। असैता जी यो काम कीती फिर दे और तक कोई दलील साढ़े प्यू डाडे ये करे दे, कोई आदर साढ़े प्यू डाडे दिया संगता दुआं दिया पयां नुआ संगता तासा पालड़िया
اور کملیا منہ رکھنا ہی تو قرآن دا منہ رکھ اس دا جیڑا دنیا تے بھی کام آوی تے آخرت چ کام آوے اس دا منہ رکھ تاکہ تیری دنیا ہی سور جاوے تے آخرت بھی سور جاوے دی قیامت دے تے پیو ہی کام نہیں آونا اتھے تے پیر بھی کام نہیں آونا مولوی بھی کام نہیں آونا کہیں گدی نشین بھی کام نہیں آونا سکے بھیراواں بھی کام نہیں آونا اس گالو منہ رکھ قرآن دا جتھے قرآن آ جاوے محمد الرسول اللہ دی سنت آ جاوے بے شک سارا جہان چھوڑنا پو بھی چھوڑ دے نہ قرآن دے خلاف کرن دی گنجائش تے نہ محمد رسول اللہ دی سنت دے خلاف کرن دی گنجائش اس گالو ابراہیم اساں اس گالو پیچھو لگے ودے ہیں بابے ابراہیم فرمایا آ میری برادری آلیو آ میری قوم آلیو گل سنو میں تواڈے تے نہ کل بری آ پیا میرا کوئی تعلق کوئی نہیں میں نہ کولو جی میں میرا تواڈے نال تعلق نہیں ایویں میرا انہاں نال بھی کوئی تعلق کوئی نہیں باقی تساں بے شک کام پہ کریں دے ہو میں پیادا تساں بھی گمراہ گئے تے تواڈے پیو ڈاڈے بھی گمراہ پے جڑے گل کیتی اس ویلے عقل گئی ابراہیم اجیتنا بالحق ام انت من اللاعبین او ابراہیم سچی گل دسا ساڈے نال تو مذاق پیا کرینا ہے یا واقعی سچی گل پیا کرینے تو اسا گمراہ ہیں تے پیو ساڈے بھی گمراہ ہیں بابے ابراہیم آکھے دین دے معاملے چ سکی نہیں مذاق نہیں کیتی اے تے ساڈا فرض بندا ہے حق گل دسا دیونا تو ایویں مورتیاں کو پجیندے رہ گئے ایویں قبراں کو پجیندے رہ گئے ایویں مزاراں کو سجیندے رہ گئے ایویں پھول پھتیاں پہ دے رہ گئے ایویں دیوے تے لالٹین جلے دے رہ گئے میں ابراہیم اگے بھی آدھا پیا ہون بھی پیادا تساں بھی گمراہ ہو تے پیو ڈاڈے بھی تواڈے گمراہ پے اے گل میں صاف پیا اعلان کرے نا باقی میں مذاق کوئی نہیں پیا کریں دا گل حقیقت تو کو پیا دسلا آؤ میں تو کو دساں تو تواڈا رب اصل کون ہے پیا بر ربکم رب السماوات والارض اے رب مٹی دیا مورتیاں تھوڑے نہیں ہو کملے ہو اصل رب او اے جرا آسمانہ کو پیدا کرنا لائے پیا بغیر ستونہ دے آسمانہ کو کھڑا کرنا لائے پیا جرا زمین کو بچھاونا لائے پیا جن دے وجود دے ہوتے لوہے دے حال مار مار کے کنڈ بھی چھل گھندے ہو لیکن کدی زمین اف تک بھی نہیں کیتی اے سب کچھ کمال زمین دے اندر جرا دانا سٹین دے وے او دانا تو کو واپس کر کے دے دے پہ جتنے بھی کمالات اللہ رب العزت زمین و آسمان چ رکھے پائے اصل تو رب اوے پیا نا کہ رب جنہ دے دروازہ تے تساں چکے پائے اے رب نہیں الہ او ہک ہوئے پی الہ او ہک ہوئے اور الہ کوئی نہیں لے بابا ابراہیم نال باس مباسا بھی کریں دے رہے گئے آکھا لگے ابراہیم تو تھڑکا ودائیں پی نعوذ باللہ میں ظہور تو کوئی جواب نہیں تو تھڑکا ودے ساڑھے پیران دیا ساڑھے معبودان دیا بد دعاواں تے کو کھا گئے نو ابراہیم پوری بھری اتنی دنیا دے وچ تو کلا نکلے جرا ہوڑ ساڑھے پیو ڈاڈے کو کھڑا دیں دو ایک کملیل پائے پوری دنیا دے اندر تو نکلے اور تا بندہ بھی کوئی نہیں باب ابراہیم بیان واز کرے دے رہ گئے لا الہ الا اللہ ساریاں پیغمبران کی اس دا پرچار کی تھائے پیو مقابلے بھی ہو دے رہے باب ابراہیم کو جہلچ بھی ٹھکو نے ساریاں تکلیفاں باب ابراہیم کو دے رہے گئے ایک دیا کا لگے ابراہیم انج کریں ساڑا میلہ لگ دے ساڑے نال ذرا چلے ساتے کو میلے تے لائے جاؤں میلہ سمجھ دے ہو نا آج تا نہیں لگ دا نا میلہ لگ دے
تے میلے دے ونجن تو پہلے پاتراں بناویں نا چاولاں جو چیز انہاں دی پہلے ہوئے نا شیرنی بناویں نا حلوے بناویں نا بھات بناویں نا دودھ بناویں نا پاتراں بھر کے اپنے معبوداں دے سامنے ایویں سجے دے ہوندے ہیں رکھ کے ویندے ہوندے ہیں تے جدا واپس آسو وتا آ کے ایک ڈوڈنا چٹ گنسو برکت پائے ویسی پتراں کو بھی چٹویں دے ہوندے ہیں بیویاں کو بھی چٹویں دے ہوندے ہیں دھیری بھیڑیاں کو بھی چٹویں دے ہوندے ہیں تبرک سمجھے دے ہوندے ہیں تو ساڈے پیراں دے تبرک ان پے اے کام کریں دے ہوندے ہیں ایک معبد بنا بنایا نے جن دے اندر بت کھڑے کیتے ہویا نے وڈے چھوٹے بت بنائے ہویا نے میلہ پیا لگ دے ابراہیم علیہ السلام کو دعوت پہ دین دے نو ابراہیم ساڑے نال چلیاں ذرا شغل تے کو وکھاؤں ویک تا صحیح نوجوان بھی نوے نوے کپڑے پہ پہن دینا بڑھڑے بھی تیاریاں کیتی وینا خدا جان دے ترے بھی سجیں دے ہو سنجا خوشے بھی پہن دے ہو سنجا مٹکو مٹکو ٹور پہن دے ہیں شیطانی کام تا ہوئے بھی واہ اے پیا سارے ٹورویں دے ہو دے ہیں میلے پہ ملین دین بازار پہ لگ دین پہ بوتو پہ وک دین پہ شیرنیاں تقسیم پہ ہوں دیا خوشیاں پہ منی دیا ہیں وقت شامی آکے واپس ہٹ کے جیرے پاتر بھر کے رکھوے دین اوہ کو کھان دین تے تبرک سمجھے دیا آج تا تبرک علی گل کوئی دیتا کہ آج ہے آج تا خدا دے دیتی ہوئی چیز حلال چیز دا تبرک نہیں سمجھے دا جیرے حرام ہی سمجھے دا آج تا دے گی پکیسی تا تھوکوں دے کو سٹوے دے جیرے کدے سور نسوار تے سرگڑ پی کے کدے موئی نہیں ہوتا ہوتا یہ تبرک بھی حاصل ہوتا ہے اچھا ابراہیم چالا جو ساڑے نال جو لو اساتے کو لائے چلیے بابی ابراہیم کے کوئی نہ میں نہیں آونا میں نہیں آدھا تے اللہ ایک ویلا گھنا سی میں کے کرے سا تاللہ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ اللہ دی قسم جیرے معبود تو سنبڑائی کھڑے ہو جیرے مکھیاں بھی اڑا نہیں سکدے اپنی حفاظت کر نہیں سکدے ایک دی مہینہ دا تروڑ پروڑ ضرور کرے سا میں رگڑا ہی نہ دا کٹ سا ایک وقت آسی تَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ میں توڑے بتاں دے ٹوٹے ٹوٹے کرے سا سائی یہ گل بابا ابراہیم آکھی سن دیں تہین کچھ گلاں بابا ابراہیم دیاں لیکن وہ لگے گئے سارے میلے دے ہوتے تھالیاں پاتراں بھی بھر گئے پراتاں بھی بھریاں پہنا ہون آمینا تے تبرک حاصل کرینا بابا ابراہیم کوہاڑا چچاتا کوہاڑا چاہ کے بابا ابراہیم بھی معبد خانے دے اندر داخل ہو گیا معبد خانے جو ہی بابا ابراہیم داخل ہوئے ویکھے سیرے انہاں دی حال تھا اس ویلے بابا ابراہیم کوہاڑا چاہتا ہوئے تے نال نال پیا دینا اوہ دسو تو صحیح تساں کھاندے کیوں نیوے اے تساں کھاندے کیوں نہیں پائے بھائی اتنے خدمتاں تواڈے واسطے نہ کیتی ہیں کہ گل کیوں نہیں کھاندے فقال لا تاکلون اوے کیوں نہیں پہ کھاندے تساں یہ ہن بابا ابراہیم کے کو خطاب پیا کریں دے بوتاں کو کے کو پیا کریں دے او بولو ایک کو سن دے پائن بوت نہیں ذلیل کرن واسطے معلوم ہوتا ہے کہ اللہ رب العزت ابراہیم کو آکھے ابراہیم تلے تو کلام کرتے اتے میں قرآن بڑھے سا اللہ رب العزت قرآن چا بڑھایا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل چا کیتا ہے ای دنیا واسطے ہدایت دا سامان چا بڑھایا ہے آکھا لگے ہاں الا تاکلون کیوں نہیں وے کھاندے تساں کہ گلے پئی
حالانکہ سن دے تنینا صرف خطاب کر کے تے جیرا خطاب ہوئے اسی ماں کو لازمی نہیں ہوندہ جیویں نبی پاک صلی اللہ علیہ وسلم جدہ پہاڑ دی چوٹی تے چڑھ کھڑے پہ بیت اللہ دو منہ چکی تیرے رو کیا دنو بیت اللہ میرا دل تا نہیں آدھا دو تھے کو میں چھوڑ کے لگا جاواں لیکن ظالم لوگ میں کوئی تھے روان نہیں دین دے جی میں حضرت عمر رضی اللہ عنہ طواف کریں دن بیت اللہ دا حجر اسود کو بوسا پہ دین دین تے آدھن او حجر اسودا متت کو ناز ہوئے دو میں بوسا پیا دینا گل سنو تو پتھریں پیا دو اگر میرے رسول تے کو بوسا نہ دیتا ہوں دا تاج عمر کی نہیں بوسا نہ دے ویا او سندہ نہیں پیا اس گلوں خطاب کو سما ضروری نہیں ایویں قبرستان ہی تو ہے نا تیا دے السلام علیکم یا اہل القبور قبران لے ہو اے سلام متارکہ دے پیا وچھوڑے دا سلام اے سنن دا سلام نہیں اے ایویں چا سمجھا جیویں معصوم بچے سویرے سکول پوے دیو تے اپنے پیو ماں کو پیا دن سلام سلام بائے بائے اماں با بائے بائے کیا مطلب کہ متارکہ دا سلام ہے ٹھیک ہے سب پوے نے ہیں دو زندگی رہی تھوالا واپس بھی آٹا سو اس گلو دنیا لے ہو یاد رکھا ہے جیرا دنیا تو ٹور جاوے باویں نبی بھی کیوں نہ ہوئے ولی بھی کیوں نہ ہوئے باویں دنیا دا سردار بھی کیوں نہ ہوئے جن دے ہوتے موت آ جاوے اللہ رب العزت یوم سکا ہوں دی رو روک لیندہ ہوں دائے پیا تے چاند دہاڑیاں واسطے بھی نہیں رکیندہ چاند گھنڈیاں واسطے بھی نہیں رکیندہ مہینے تے سال واسطے نہیں رکیندہ بلکہ قیامت دہاڑے تک اللہ رب العزت روک لکھ دائے پیا ثم انکم بعد ذالک لمیتون ثم انکم یوم القیامت تبعثون اوے مارو تے ملکو تے نوابو تے خانو تے چودریو اوے سردارو متا تو کو ناز ہوئے دنیا تے اللہ تے چاہ چاہ کے زمین تے پہ مرین دے ہو اے نازاں چھوڑ دے ہو ایک دی مرنا ضرور انہیں پیا صدا تو سو زندہ رامن واسطے دنیا تے کوئی نہیں آئے وقت تو کو اللہ رب العزت موت دیونی ہے پہ تے دی قیامت دے اللہ رب العزت تو کو اٹھاونا ہے پیا اللہ دے رسول محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدہ اللہ دے رسول ہی بیمار آئل پائے سر دیوتے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کپڑا کیتا ہویا ہے پیا آکے اللہ دے رسول ممبر دیوتے بہ گئے اللہ دے رسول ممبر دیوتے بہ کے خطبہ دیتا ہے پیا فرمایا او یارو ایک بندہ ہے پیا اللہ رب العزت کو دو اختیار دیتے پائے دنیا تے راونا چاہنے یا ساڑے کو لاونا چاہدہ ہے پیا اس ویلے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ پچھے کونے دے اندر بیٹھے آئر پائے زارو قطار رو دے بیٹھے نا حضرت ابو بکر صدیق دیا ہنجوں پیا نکل دیا ڈاڑی مبارک تو تلے پیا دیا رو دے بھی قطرہ اچھی آواز نال صحابہ کا لگے یارو ویکو تسی انظرو الہ هذا الشیخ اللہ رب العزت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے منہ دے وچو اللہ دے رسول تک آئے بندے واسطے پایا دینا اللہ رب العزت کو اختیار دیتا ہے پیا لیکن اے بڑھڑا ویکھو تا صحیح کیویں زارو قطار روندہ بیٹھا ہے پیا اللہ دے رسول دے نال دو رامن اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ سمجھیں دے آئیں دو اللہ دے رسول آج کیندے بارے پایا دن دو دنیا تیرے رامنا چاہنے یا سادے کو لامنا چاہنے گزارا کر یار گل سمجھ آدھی پئی نے دنیا تے رامنا چاہنے یا سادے کو لامنا چاہنے اس ویلے اللہ دے رسول فرمایا اس بندے جواب دیتے اللہ میں دنیا تے نہیں رامنا چاہندہ میں اتے آمنا چاہندہ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ رون دے رہ گئے تے ایک دیوار ایو جی ہم موقع آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اتے بیماری دا بولن دی طاقت بھی اللہ دے رسول اج کوئی نہیں یہ بخاری شریف اج موجود ہے حدیث دیا کتابہ بولنے وقت آیا ہے
پوچھو نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے بارے کہ نماز پڑھ کے دین یا کوئی نہ. اما عائشہ رضی اللہ عنہ فرمایا یا رسول اللہ تواڈی انتظار پہ کریں دین. اللہ دے رسول فرمایا پانی لے آؤ میرے کو وضو کراؤ تاکہ میں صحابہ کو جماعت کرواواں. جدا پانی لایا گئے اللہ دے رسول وضو کیتا ہے ایویں وضو کیتا انہیں وقت اللہ دے رسول دے ہوتے بیماری دی شدت مزید تیز ہو گئی ہے پئی. تھوڑی دیر تو بعد اللہ دے رسول کو افاقہ ہویا ہے وقت پوچھے نے تو دساؤ صحابہ نماز پڑھی ہے یا کوئی نہیں. اما عائشہ رضی اللہ عنہ جواب دیتا ہے یا رسول اللہ تواڈی انتظار پہ کریں دین صحابہ. 3 دفعہ ایویں ہویا. اس ویلے اللہ دے رسول فرمایا ابو بکر کو حکم کرو دو نماز صحابہ اکرام کو پڑھا چھوڑے. حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ کو لو جدہ پیغام پہنچے اللہ دے رسول دا اس ویلے والا حضرت ابو بکر صدیق پیغام واپس کیتا ہے پیا کہ اللہ دے رسول کو دسا دیو میں ابو بکر دی اتنی طاقت نہیں تو میں مصلی تے کھڑ ونجاں میں تو کو دن دے کے میرا دل برداشت نہیں کرنا. اس گالوں میرا مشورہ تئی وے پیا تو حضرت عمر کو حکم دیتا جاوے وہ نماز پڑھاوے. اللہ دے رسول کو جدائے واپسی گل ہو گئی اس ویلے اللہ دے رسول فرمایا نہیں ابو بکر کو حکم کرو کہ نماز پڑھاوے. اپنی زندگی دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ کو نبی پاک صلی اللہ علیہ وسلم مصلی دے تے امام کھڑا کے گئے مسئلہ سمجھا دیتے نے تو میرے بعد اگر خلافت دا پہلا نمبر ہو سی ابو بکر دا ہو سی تے مسئلہ اے بھی سمجھا دیتا اللہ دے رسول محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر تا کوئی بھی خلیفہ نہیں بن سنگا. تو اگر خلافت ملی ہے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات تو بعد ہوئی پئی. پہلے خلیفہ حضرت ابو بکر بنے نا بات عمر بنے نا عثمان بنے نا علی بنے نا رضوان اللہ علیہ مجمعین جتنے بھی صحابہ بنے نا پائے اے تاں خلافت برقرار رہ سکتی ہے جنتے کو مننا پوسی تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہوتے وفات آ گئی. دنیا دی زندگی انہوں دے اندر کوئی نہیں. اگر دنیا دی زندگی ہوندی تو کوئی صحابی خلیفہ بن بھی نہیں سکتا. تو اللہ دے رسول دسن دے اکثر مسئلہ دے پیا اللہ دے رسول آخری زندگی دے وچ لعنت کریں دے گئے قبراں پجاریاں دے ہوتے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. اللہ لعنت کر یہودیاں تے نصرانیاں دے ہوتے جائیں انبیاء دے قبراں کو سجدہ گاہ بنا کے دینا. اوہ سادہ پیغمبر تے قبراں دے پجاریاں دے ہوتے لعنت کی تھی تے تو امتی صدا کے تے وقت قبراں کو پجارے ہیں 10 لعنت دا تو بھی مستحق بن جاس. یہ میں بڑھ سی یا نہ بڑھ سی ہاں اس گالوں موائد بان اپنے بدی چھٹی دا مالک سمجھ تک کو ایک اللہ کو سمجھ اتو تو ٹائم نہ شروع کر دیں تو بہتر رہا دے. یہ میں خواہ موتی تو سا ٹائم زیان کروایا ہے. اس گالو آ بندیو جی میں شرک کرنا جائز نہیں ایویں شرک لیا چیزاں کو برداشت کرنا بھی جائز نہیں. ایویں شرک لیا چیزاں کو برداشت کرنا بھی جائز. سارے میلے تے وگ گئے خوشیاں پہ منے دینا پچھو بابا ابراہیم کوہاڑا چاہ کے اندر داخل ہو گئے تے آدھا پہ ہاں جی تساں کھاندے کیوں نیوے پہ کھاندے اے ساریاں خدمتاں تواڈیاں پیاں ہوندیاں اگو بت دعائن کے جواب ہونا. وت بابا ابراہیم آدھا مالکم لا تنطقون کہ ہو گئے تو اکو تو سب لیندے کیوں نہیں وے. یہ بھی کون پیا دے بابا ابراہیم پیا دے اوکے گل لا تنطقون تساں بلیندے کیوں نہیں وے. اے گلاں بابا ابراہیم تلے پیا کریں دے. اللہ رب العزت تے قرآن بنایا اے پیا
اوے کملیا جیڑا بول بھی نہیں سکدا وہ مشکل کشا کیویں ہو سکدا ہے؟ جیڑا اپنے دکھ سکھ دا مالک نہیں او تے کو دھیاں تے پوتر کیویں دے سکدا ہے پیا؟ یہ گلاں کریں دے فراغ علیہم ضربم بالیمین، بابے ابراہیم سجے ہاتھ دے اندر کہاڑا چنپا تے ماریے کہاڑے دی سٹ، کہیں دی لک تروڑ سٹے نے، کہیں دی ڈاں بھن سٹے نے منہ، کہیں دا کان وڈ سٹے نے، کہیں دی ترکل تروڑ سٹے نے، بھن بروڑ کے سارا کو انہوں ہاتھ سٹ ماری نے ضربم بالیمین، سجے ہاتھ دی سٹ تے وات ہوئے بھی اللہ دا پیغمبر تے ابراہیم خلیل اللہ دے، اتے تا تو میں بھی سٹاں ودے مرے نے آئے جٹ بھی ایک ساٹھ مرے دے نا، زمین وٹا نکل پوے تو پٹھے بہولے ساٹھ بتکتے ہو لاندی نال پی سی تے نال ہونٹ کوئی چک مرے سی تک سے ہونٹ وٹا فریدہ پی ہے، اتے ڈکا ہی لکڑ کو مرے سی تا پیویج کے آسے، اتے بابا ابراہیم شرک دے کلے پیا تروڑیں دا اے پیا، سجے اتنال سٹا پیا وجہ دا سٹا پیا مرے دے پیا کہ آج کلیاں کو بائیں تروڑ دے بڑے پیا، اے سارے مرے دے جیرے مارے نے سارے تروڑ بروڑ دیتے رس، اس ویلے بابے ابراہیم جرا کوہاڑا چاہتا ہویا، اس ویلے مونڈے تے چا کھڑایا وڈے تے موندر کھڑا کے تے آپ چلا گیا، جیرے وہ سارے دی کھیر کور کے آئے نا باج دروک کے اور ونجو بجرا بابے دے گو جرا تبرک رکھا ایسے کوئی تھالی شالی چلو واج اور او کو ایک ایک انگل چٹو ڈوڈنا کھا گنو دیکھا جیرے آمیں نہیں صحیح تو اس ویلے جیرا انہ دا حشر بنا پیا اللہ نہ بھی کھاوے، آخر بابے ابراہیم دے کٹے پایا ہے جیرے ساریاں سٹاں جھلی پائے ہیں نا، اس ویلے آکے وفا اقبلو الیہ یزفون، واپس بھی آئے تے بھج دے دھرک دے آئے دو ونجو اپنے پراتا ہون چاہوں تے وات ایک انگل کھا لیسا تے وات جانی طاقت آسی، بیماریاں دور ہوئے سن، یہ تبرک آج دا مسلمان ودا سمجھا ہوندہ ہے، غیر اللہ دے نام دے چاول پیا کھانا ہوندے، غیر اللہ دے نام دے سبیلا پیا پینا ہوندے، غیر اللہ دے نام دے شیڑیا پیا کھانا ہوندے، اوہ لوگو یاد رکھا ہے غیر اللہ دے نام دے دیتیوں ہی چیزاں حرام بھی دی اللہ رب العزت دسا دیتا ہے، حرمت علیکم المیتہ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ، اوہ مسلمانوں مردار بھی توڑے ہوتے حرام پیا، دم مصفوع بھی توڑے ہوتے حرام پیا، خنزیر بھی توڑے ہوتے حرام پیا، ایمیں چوتھے نمبر دے ہوتے جرے غیر اللہ دے نا دے بکرے پیدے دے ہوں دے وے، غیر اللہ دے نا دے سبیلہ پیدے دے ہوں دے وے، غیر اللہ دے نا دے ہوتے شیرنیاں تقسیم کریں دے ہو، غیر اللہ دے نا دے ہوتے جلیبیاں تقسیم کریں دے ہو، غیر اللہ دے نا دے ہوتے مت دودھ ودے تقسیم کریں دے ہو، اے بھی حرام ہی نے پائے، اس گالو تری حرام ایک سائیڈ کل چا رکھو تے چوتھا حرام غیر اللہ دے نا دے ہوتے ایک دودھ دا پیالہ دیتا ہویا ایک پلڑے دے اندر چا رکھو، یاد رکھو سارے ترائے حرام ایک طرف ہو جامل، میتا بھی دم مسفوی خنزیر بھی، اے ترائے ایک پلڑے چا رکھ چھوڑو تے ایک چیز جرے غیر اللہ دے نا دے ہوتے تو سا سوئی ہوئی منج دا ایک پیالہ تو سا دودھ دا غیر اللہ دے نا تے دیتے ہیں، تا دے سادے تھان بھی ٹھیک ہو گئے منجوں دے دو بابے دیاں کرامتا ہوئی آئیں پائیاں، اے بابے دیاں رائے بہندو لتا مارنوں بھی چھوڑ گئی پئی کہ نہ ہوئے تو ایک گھاگر دودھ دی تقسیم چکریے بابے دے نا دے ہوتے، اے جری بابے دے نا دے ہوتے پیالہ پڑیں دے وے، ترائے حرام ایک پلڑے چا رکھو، اے حرام ایک پلڑے چا رکھو، اگر حرمت نہ دی وزن چکا رہو تو اے بابے دے نا دے ہوتے پیالہ دودھ دا دیتا ہو یا تریاں حرامہ تو بھی ود کے حرام
نے اے اللہ رب العزت دسا ہویا نے پیا ذرا قرآن پڑھ کے وان کے ویکھیں تے صحیح حکم لیا تو مسلمانوں کے پتر خدا دے تے خیراں دے دروازے تے ودا جھکدا ہوئے دھیری اللہ دے تے منتا خیراں دے نا تے ودا دیندا ہوئے تے کو منج تے مال اللہ رب العزت دے تے تو خیراں دے دروازے تے ودا جھکدا ہوئے اوے بھولیا تے کو بھول لگی ودیے تو میں کلمہ پڑھی ودا پیا اللہ دی قسم ایو جئی بندے جڑے کلمہ اتو تو چپڑے نا اندرو کلمہ نہ وڑا ہوئے جہاد کرن تا اللہ برباد کر چھڑے لائے پیا محمد رسول اللہ دے پیچھو نمازاں پڑھ دے رہے جاویں نا تاں وی اللہ رب العزت برباد چکریندا ہے کہ وہ تو کلمہ اس وقت تک فائدہ نہیں دیندا جب تک ہی گھنڈی تو تلے نہ اترے اگر اتو کھڑا رہ گیا تو کلمے پڑھن دا بھی فائدہ کوئی نہیں ہونا اس گلوں خیال رکھو کملیا اللہ دے رسول محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال جہاد بھی کریں دیوں دین منافق اللہ دے رسول دے پیچھے کھڑ کے پہلی صفے نمازاں بھی پڑھ دیوں دین منافق اللہ دے رسول جہاد دا اعلان کریا مال صدقات منگیا تا مال بھی آ کے دے دیوں دین لیکن اتو لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ دیوں دین اتو لا الہ الا اللہ دے نعرے مرے دیوں دین تے سینے تے ٹھپے دیوں دن یا رسول اللہ جب تک ستواڈی شکل نہ ویکھے ساڈے دل وچ سکون نہیں آندا دل تے ہی نہیں کردا ہے تو تے محمد الرسول اللہ دی محفل ہوے تے محمد الرسول اللہ دا چہرہ ہوے تے ساڈیاں اکھاں ہوون ساری دیوار تواڈی دیدار کردے رہ جاؤں لیکن وچوں اسلام نہیں اندروں کفر بڑا کھڑا ہے پیا محمد الرسول اللہ دے خلاف منصوبے بیٹھے بنے دین پائے تے ایو جیاں بندہ جڑا تو لا الہ الا اللہ پڑھدا رہ جاوے اندر دل دا صاف نہ ہوئے یو جی لا الہ الا اللہ دے پڑھے دا فائدہ بھی کوئی نہیں ہوندا اس گلوں خیال رکھے مت لا الہ الا اللہ بھی پڑھے تے ود ہٹ کے گاں تیری سوے تے دودھ دے لوٹا بھر کے تے سیال بھی لے جاویں اس گلوں خیال رکھے مت پتر مالک دے وی تے نظراں غیر اللہ دے پیش ودا کرے نہ ہوئے اس گلوں خیال رکھے مت دھیری اللہ دے وی تے دے گاں غیراں دے نا تے ودا دے نہ ہوئے نہیں کڑکاں دے وی جتنے فصل ہو جاونے گناں دے وی جتنے فصل ہو جاونے جتنی اللہ رب العزت دی تو بھی اللہ رب العزت میعاد مقدار رسا دیتی ہے پیو جٹو اگر تیری گندم تے چنے تے چاول ہو ونیا نا اللہ رب العزت رسا دیتے انوی بوریاں اپنے گھر چ رکھے تے وی بوری میرے نا تے چلے وے تو اگر زکات ہوئی تا 39 روپیہ تیرا ہو سی تے 40 روپیہ میرے نا دے اوتے دے وے اس گلوں مردہ مر جاویں مالک نال شریک نہ پیا کرے مردہ مر جاویں کتیں غیر اللہ کو سجدہ نہ پیا کرے مردہ مر جاویں غیر اللہ دے کھانے تیرے اگے پیش کیتے جاویں تا خیال رکھے کدی بھی اندر اپنے چاول نہ پیا جاون دیویں اپنی ایمانی غیرت دا ثبوت دیویں او بندیا اس گلوں خیال رکھے مت بھولو بھی تو میں کلمہ دو پڑھدا ہن قبراں پوجی رکھا تا تاں وی کچھ نہ ہو سی کلمہ دو پڑھدا ہن میں مویاں کو سد ماری رکھا تا تاں وی کچھ نہ ہو سی نہیں او کملیاں اگر کلمہ پڑھ کے شرک چکر ہے تو ہن اسلام دے ترے دیاں دے راون دے قابل بندہ نہیں رہندا ہن من اصل لوگ گمراہی دا مستاق تے بن جاندا اے پیا اس گلوں خیال رکھیں جتے شرک مٹاونا ضروری ہے پیا اوتے شرک والے اڈے مٹاونا بھی ضروری ہے پیا جویں اللہ دے رسول محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول دن اوے لیا اج تا میرا دل ٹھنڈا چکریا میں پریشان بنا پیا حضرت علی فرمایا یا رسول اللہ حکم کرو کہ عرض فرمایا علی چاویاں کوئی ہتھیار جتنیاں بھی وڈیاں قبراں ہیں ساریاں کو تروڑ پھروڑ کے آویاں پیا آکھن لگا یا رسول اللہ میں علی تواڈے حکم دی تکمیل کرے ساں میں ہن آیا جتنیاں اونچیاں قبراں ہیں نا میں ساریاں کو گھرا کے آساں پچھو اللہ دے رسول دعا کھڑے منگ دے پائے اللہ اس ویلے تک میں کو موت نہ دیویں جب تک میرا پترے علی واپس نہ آوے میں ملنا گنا تھوڑے وقت تو بعد حضرت علی رضی اللہ عنہ واپس ہٹ کے آ گیا نا دن یا رسول اللہ جتنیاں بھی اونچیاں قبراں ہیں میں ساریاں کو بھن بروڑ کے آیا ادن لیا میرے سینے نہ لگ جا اج تا میرے سینے کو ٹھنڈا پوا چھوڑے اوے کملیا اوے علی دے مننا لیا اوے علی دے عشق دے دعوے کرنا لیا او تا قبراں کو بھنیندا پھرنیندا ودا تو تا قبراں سجا سجا کے انہاں کو پجیندا ودائے پیا اوے محمد الرسول اللہ دے امتی صدا منا لیا اللہ دے رسول
رسول تا دعا کھڑے منگ دین اللہ جے تک لی نہ وکھاویں جے تک واپس نہ آوے موت نہ دے کیوں تو میں بہوں اچھے کام دے ہوتے بھیجائے پیا کیونکہ شرکہ لے اڈے تروڑنا ہر پیغمبر دا طریقہ پیا باب ابراہیم شرکہ لے اڈے تروڑے محمد الرسول اللہ بھی بت بیت اللہ جو چوا کے بہر پھکوایا ہے پہ حضرت علی رضی اللہ عنہ کل بھی قبرہ حضرت نبی پاک تروڑوائی ہے اس گالو تو امتی بھی صدامے تے وات بھی قبرہ دے ہوتے چھاڑ پاویں تو نبی دا امتی بھی صدامے تے وات وانی کے پھول بھی پاویں تو نبی دا امتی بھی صدے تے واتا کے جان دے وے دے پائیں اوہ کملیا پردیاں چو ویکھنا تے سننا میرے اللہ دا خاصائیں پیا اتے تا یوسف پیغمبر بھی کوئچ پیا ہوئے زندے پیغمبر یعقوب کو بھی پتہ نہ لگے تو یوسف کتھے پیا ہے پیا اتے تا یوسف روندہ روندہ منڈیاں دے وچ بولیاں پیا لگ دیاں ہوئے اتے تا یوسف جدا ہو جاوے یوسف بھی اعلیٰ درجے دا ولی ہے تے پیو بھی اعلیٰ درجے دا پیغمبر بیٹھا ہے پیا کملیا توتا دے ولی کو بھی پتہ لگویں دا ہے پیا پردیاں دے وچوں اتھے تا زندے پیغمبر یعقوب کو بھی پتہ نہیں لگا تو یوسف میرا کتھے گیا اتھے تا یوسف کو پتہ نہیں لگا تو میرے بابے یعقوب دا کے آلے پیا اس گلوں اپنا عقیدہ تے نظریہ بنا گل کے پردیاں چو ویکھنا تے جانا میرے اللہ دا خاص ہے اور نہ کوئی نبی ویکھے نہ کوئی ولی ویکھ سکدا ہے پیا اس گلوں بابے ابراہیم تروڑ کے ہٹیا او بھج کے واپس آئل پے دتھے نے تے سارے بتوں نہ دے ٹوٹے پین ٹکڑے ٹکڑے ہوئے پائل پے بابے ابراہیم ساریاں کو تروڑ کے سٹ گتا ہے پیا جدہ ساریاں کو باب ابراہیم تروڑائے پیا اس ویلے دوڑ دے باب ابراہیم کو لو آگئے آکھا لگے جسا ساڑے اتھے عدالت دے اندر سارے کام لگ دے تیرے ہی نہ پائے جدہ باب ابراہیم کو صد کے لے گئیں اتھے سارا دے سامنے پوچھائیں نے پیا او ابراہیم اے سارے کام پائیں کی تیر پائے باب ابراہیم کے گل سنو بل فعلہ کبیرہم ھذا فسألوہم ان کانوا ینطقون اوے میں کو چھوڑو تو ساں کام تا ہوئے جرا ہو گیا ہے پیا اے دو وڈا بھامبوڑی نہ کھڑا ہے پیا جرا تو اجا مشکلاں بھی حل کریندا ہے پیا جرا تو اجا حاجتاں بھی سندا ہے پیا جرا تو اجا سن کے اللہ دے دروازے قبول بھی کرویندا ہے پیا میں دا ذرا ہی وڈے کولوں تا پوچھ کے دیکھو تو چھوٹیاں دے نال کائیں کام کیتا کوہاڑا وڈے دے کندھے تے کھڑے تے تساں میرے کول وڈے پوچھ دے اے ذرا اپنے معبوداں کول پوچھو رہے تو وڈا کھڑی دے کول سوال کیوں ریوے کرے دے چلو اندے کول پوچھو یا وت فسالوہم ان کانوا ینطقون اے جنہ دیا باواں بازو ترٹے پے جنہ دیا لتاں بھجیاں پیاں اے جنہ دیا سیٹاں لتھیاں پیاں ذرا انہاں کول پوچھو تو دسو اے تو کو کائیں آ کے مارا اے پیا پوچھو ذرا انہاں کو لو سوال کرو انہاں کو اس ویلے فرجاؤ الہ انفسہم منہ تلے کر گئے شرمندہ ہو گئے دل چاکھا لگے ہک بے کوئی ایسا ایسا آکھا لگے ہوئے ظالمو ہیوے تا تساں ظالم جیرے اپنے آپ کو نہیں بچا سکتے ہو تو کچھ اور کتھوں دے سکتے ہیوے تا ظالم تو سائی ایک کام چنگا ہے بے جیرے اتنے لتر کھا دی پائے تے جیرے اپنی شکایت اپنی جان دی حفاظت نہیں کر سکتے او تواڈی حفاظت کتھوں کر سکتے او بھولے آوے ایک تا صحیح تو نبی پاک دا امتی صدامے تے بناوے نوے محال تے کتے ہیں سڑی ہوئی کٹوی اتے ٹانگ کھڑا اے بھائی کہ اے بھائی نظر تو بھائی بچے دی او کملا جیرا اپنے آپ کو سڑن تو نہیں بچا سکتی او تیرے مال کو نظر تو کتوں بچے سی ہے تو نوی گڈی تے نواں ٹریکٹر گھنے تے لتر تلو لڑکا چھوڑے دا کالا تھگڑ باندے نے بھئی دا کے فیدہ ہی دا فیدہ ہے بھئی نظر ہی دے نال نہیں لگ دے او بھولیا جیرا لتر آپ پٹھا لڑک دا ویندے جیرا اپنی حفاظت نہیں کر سکتا او تیری حفاظت کتوں کرے سی ہائے اوے کملیا جے کو کندھاں تے چاہ کے لئی ویندا اے پیو جیندے واسطے خود دعا کھڑا کرے نا اللہم اغفر لحینا و میتنا اللہ
ساڈے زندہ کو بھی بخش دے تے ساڈے موئے کو کے کر جیرا اپنی دعا آپ نہیں مانگ سکدا وہ کملے ہو تیرا مشکل کو شاہ کی تو ہو سکدے بخش کو جیرا اپنے تے مٹی نہیں پا سکدا جیرا اپنے روندیاں بچیاں کو چپ نہیں کرا سکدا وہ تیرا مشکل کو شاہ تے حاجت روا کیویں ہو سکدا ہے پیو او کملیا کلمے دا مطلب چا سمجھیا تا اللہ دی قسم ہے اج کدیں اللہ دی صفتاں تقسیم کر کر کے غیراں کو نہ پیا دیندا ہویا بہرحال یہ گلاں ہوندیاں رہ گئیاں بابا ابراہیم بھی ویدا رہ گیا بابا ابراہیم آکھے گل سنو اگر بلندن تا پوچھ گنو انہاں کولو اگو آکھن لگے ابراہیم لقد علمت ما ہؤلاء ینطقون ابراہیم قسم تے کوئی اس گل دا پتہ ہے پیا اے شودے بول نہیں سکدے تے کو پتہ ابراہیم علیہ السلام کو تا موقع مل گیا میں تگے یا گل گلیندا میں تو تواڈے منہ چ سنا تو بول نہیں سکدے ابراہیم علیہ السلام کو جرے گلاں کیتیاں اس ویلے بابا ابراہیم آکھا افتعبدون من دون اللہ ما لا ينفعكم شیئا ولا یضرکم اوے کیوں یو جیاں دے باتاں کریں دے ہو اللہ تو سوا جیرے تو کو نفع بھی نہیں دے سکدے تے جیرے نقصان دے میں مالک کوئی نہیں او عبادت اوندی کریں دی ہوندی ہے جیرا نفع نقصان دا مالک ہوئے اے تا نفع دیوان دے بھی مالک کوئی نہیں اتنی چیزاں بھی دین دے وقت بھی نفع حاصل نہیں ہو سکدے اگر تو دیونا بند چ کرو تو نقصان بھی تواڈا نہیں کر سکدے جیرے نفع نقصان دے مالک نہیں وہ عبادت لے کتھوں ہو سکدے جیرے نفع نقصان دے مالک نہیں وہ عزت ذلت دے مالک کتھے ہو سکدے جیرے نفع نقصان دے مالک نہیں وہ بکیاں چھتریاں دے مالک کتھے ہو سکدا جیرے نفع نقصان دے مالک نہیں وہ قسمتاں دے لکیراں ویکھ کے قسمتاں چنگیاں کتھے کر سکدے اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے یو جیاں بندہ جرا نجومی کولو ون کے تلی وکھیندا ہے پیا کہ ذرا تلی میری ویکھ چاں بے کو قسمت دے لکیراں دسا چا مثلا میری شادی نہیں پئی ہوندی میرے پیچھے مال نہیں آندا جیری بھی میں تجارت کرے نا گھاٹے دے اندر آوے نا میں کو نفع نہیں ہوندا ہے پیا اس گلوں میں کو دسا میری قسمت دے لکیراں کین پیاں یو جیاں لکیراں وکھاون والا بندہ وی تے ویکھن والا بھی بندہ دوویں اسلام تو خارج ہیں پے کہ او تو غیب دے پردیاں چ جانا میرے اللہ دا خاصا ہے پیا ایویں انگوٹھیاں دے وچ دارے بھرنا ایویں گلدارے مار کے تے بچاں کو وچ بٹھاونا ایویں کتاباں دے کے تے گم چیزاں شدیاں بھولیں گم شدہ چیزاں کو لب لیونا کتاباں دے وچ اوے کملیاں غیب دے پردیاں چ جانا اللہ تعالی ہے پیا اگر کتاباں ویکھن نال پتہ لگدا ہوندا تے یوسف دا پیو کتاب چ ویکھیا پتہ لگ جاوے ادو یوسف کتھے موجود ہے کتاباں ویکھن نال پتہ لگیا تے نبی پاک کتاب نہ ویکھے نہ قرآن تو ود کے کوئی کتاب ہو سکدی ہے اس گالوں بولیا کتھے غلطیاں چ لگا کھڑا ہے پیو جیری چیز دی بھی ضرورت ہوئی اپنے مالک کول منگی کر تے صبر دے گھوٹ دے تے رہ گیا کر میں کو اللہ کافی ہے اور کوئی دی میں کو ضرورت کوئی نہیں بے شک دنیا تے کو آ کے غیراں دا رستہ وکھاوے دنیا آ کے غیراں دو پھیرن دی تے کو کوشش کرے دنیا آ کے غیراں دی صفتاں بیان کرے کہ اساں فلاں جگہ تے گئے ہیں تے اولاد ڈھیج گئی ہے مردہ مر جاویں ایو گل چاکھیں تو میں کو اللہ کافی ہے اولاد دیوان والا وی
ہوئے تے گھنڑ والا بھی ہوئے پیا اس گلوں نہ نفع دے مالک نہ نقصان دے مالک آخر باب ابراہیم کو انہاں منصوبہ بنایا ہے پیا کہ کو اگ دے اندر ساڑ دیتا جاوے دنیا کو دسایا جاوے جیڑا معبوداں دے خلاف کرے سی اون دے نال اسیں حشر کرے سو دنیا کو پتہ لگ جاوے کہ ساڈے معبوداں دے خلاف بولیاں بولن والا انسان ساڈے معبوداں دے خلاف کرن والا انسان او دی سزا اگ دے اندر جلاونا اے پئی لیکن بابا ابراہیم وقت بھی گھبرایا کوئی نہیں کہ او دعا تے امید اللہ دے اوتے لگی ہوئی ہے توکل تے بھروسہ دو اللہ دے اوتے لگا ہویا اس گل ہو جیندا آس تے امید اللہ نال ہوے بھاویں دنیا بھی برباد ہو جاوے او کوئی یقین ہوندے تو مالک کدی میں کو اجڑا نہ دے سی بھاویں پیو بھی چھوڑ دیونے سا ماما بھی چھوڑ دیونے سا کنبے تے خاندان بھی چھوڑ دیونے سا ساری دنیا کو قربان کر چھوڑے سی لیکن اللہ رب العزت دی ذات و صفات دے اندر ایک رتی جتنی بھی شرک کرن دی گنجائش نہ رکھ سی اس گل دنیا لے خیال رکھا ہے مطلب تساں بھی آدے ونیا ہے اللہ بھی مشکل گشا تے بزرگ بھی مشکل گشا اللہ بھی حاجت روا تے بزرگ بھی حاجت روا اللہ بھی غیب دان تے بزرگ بھی غیب دان اللہ بھی حاضر ناظر تے نبی ولی بھی حاضر ناظر نہیں ہو کملے ہو کوئی حاضر ناظر نہیں ساریاں مخلوقاں جو افضل مخلوق بشرے پیاں تے ساریاں بشراں دے سردار انبیاء علیہ السلام ہیں پائے تے سارے انبیاء دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پائے انہاں دے گھر دے اوتے بھی تہمت لگ گئی ہے پئے منافق بکواس پہ کریں دین تو محمد الرسول اللہ دی گھر والے مئی اما عائشہ چنگی مئی کوئی نہیں پورا آواز اٹھی گیا ہے پیا محمد الرسول اللہ بھی غمگین ہے اما عائشہ بھی روندی بیٹھی ہے پئی انہوں صحابہ بھی روندے بیٹھے ہیں پائے منافق تاڑیاں ودے مریں دین تو واہ کیویں پیغمبر دے گھر دے اوتے گل پہ کرے نے آئے پیغمبر دی دسے جی صاف کوئی نہیں اللہ رب العزت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گھر دے بارے صفائی دے وچ اللہ رب العزت قرآن دی آیتاں نازل چکیتے ہیں پیا اما عائشہ اجازت پہ منگ دی یا رسول اللہ میں کوئی اجازت دے او چاندنیاں واسطے میں اپنے باپ پیو دے گھر چلی جاواں اللہ دے رسول فرمایا عائشہ ٹھیک ہے تے کوئی اجازت ہے تو آنے سکدی ہے پئی پچھو صحابہ کو جمع کر کے اللہ دے رسول پوچھ دے کھڑا دسو میرے یارو اے دھاری تسا سن دے پائے وے پائے میری عائشہ تے تہمت لگی کھڑی ہے ان دے بارے تہاڈا کی خیال ہے پیا صحابہ کل لگے یا رسول اللہ کہ نہ تا اتنے تک آکے یا رسول اللہ جداں دا بھی اسا ایمان تواڈے تے لے کے آیا ہے پائے اج دی تک یا رسول اللہ تواڈے بسترے دے اوتے گندی مکھی اسا بیٹھی ہوئی نہیں ڈٹھی جڑا اللہ رب العزت گندی مکھی نہیں باون دیندا اسا مسلماناں دا ایمان ہے کہ اللہ رب العزت گندی مئی بھی تواڈی سیج نہیں بنا دیندے اللہ دے رسول وت بھی پوچھدا کھڑا ہے پیا انہوں منافق خوشیاں پہ منے دین دو اج مسلمان پریشان ہے اج مسلمان غمگین پائے تیتا حملہ بھی محمد رسول اللہ دے گھر دے اوتے ظالم پہ کرے دل پائے محمد رسول اللہ آپ بھی رو دے بیٹھے پائے ایک موقع تے اما عائشہ رضی اللہ عنہ کولو پہنچ گئے اما عائشہ کو سخت بخار پیا شدت نال چار پئی دے اوتے اما عائشہ رضی اللہ عنہ اٹھ بیٹھی پئی اللہ دے رسول بھی بہ گئے چار پئی دے اوتے ادن عائشہ غلطیاں انساناں کولو ویندیاں پئیاں اگر تیرے کو غلطی ہو گئی تو میں اپنا معاف کیتا ہے تے کو اللہ کو معافی مانگ لے اما عائشہ رضی اللہ عنہ فرما دیے پے میں تے یہ گل سن دی گئی ہاں تے میں بڑی پریشان ہو گئی ہاں روندی رہ گئی ہاں دھاڑو دھاڑ میں کو اتنا غم لگائے پیا میرے اندر باون دی طاقت کوئی نہیں میں چار پئی دے اوتے سم گئی ہاں پئی سائیڈ دے اوتے روندی روندے اللہ دے رسول پیچھے اٹھ کے آ گئے پائے اللہ رب العزت سورۃ نور دے آیت نازل کی دیا سبحانک ھذا بہتان عظیم اوے دنیا لے اوے بہتان عظیمہ جیرا میرے نبی دے گھر دے اوتے تہمت پہ لگی پے چٹا جھوٹ تے سراسر جھوٹ پیا منافق بکواسا بکیاں پیا میرے پیغمبر دی عائشہ صاف ستھری ہے رتی برابر چاول برابر ہی اندے اندر عیب کوئی نہیں اللہ رب العزت مسئلہ سمجھا دیتا ہے او کملے ہو اگر کوئی حاضر ناظر ہوندا تا محمد الرسول اللہ ہو گیا کوئی غیب جاندا ہوندا تا محمد الرسول اللہ ہو گیا کوئی مختار
کول ہوندا تا محمد رسول اللہ ہویا اللہ دے رسول تا رو رو کے راتی دیاں تبلیغ ودے کریں دین قرآن دی راتی مصلی وچھا کے محمد رسول اللہ رو دے کھڑے پائے اللہ میری امت میری امت میری امت اللہ میری امت کو ہدایت چدے میں آپیا اگر اختیار جو ہوندہ اتنے حریص محمد رسول اللہ ہو گئے کہ اللہ رب العزت کو بھی تسلی دے ونی پائے گی چلیو میرا پیغمبر چلی چلی کتھائیں اپنی امت دے پیچھو کتھائیں نہ ہوئے دو اپنی جان بھی نہ لا پاویں اتنے غامت پریشانی دے اندر ہے اس گالوں دو محمد رسول اللہ دے ہاتھ چ اختیار ہوتا تو اپنے چاچے کو بھی کلمہ ضرور پڑھا گندے محمد رسول اللہ دے ہاتھ دے اندر اختیار ہوتا تو کوئی مکے چ اس وقت مشرک نہ ملے مدینے چ کوئی منافق نہ ملے سارے مسلمان متقی بڑھوے دے ہوندے اس گالوں مسئلہ اللہ رب العزت سمجھا دیتا ہے کملیا دو مختار کول ہاں تمہیاں میرے ساری چیزاں میرے اختیار دے اندر ہیں میں کہیں دے ہاتھ چ رتی برابر بھی اختیار کوئی نہیں دیتا دو ہر جگہ دے حاضر ناظر بھی آن تمائیاں اور کوئی نہیں تو غیب دے پردیاں چو جانا والا بھی آن تمائیاں اور کوئی نہیں اس گالو جتے مسئلہ توحید آ جاوے حکم لیا اس گالو باویں خاندان بھی پھوٹ ونی تا پھوٹا پا چھوڑیں لیکن اللہ نال جیری آس تے امید لاؤنی بھی وہ کو ایک منٹ سیکنڈ واسطے بھی تروڑن دی قتل گنجائش کوئی نہیں بھی وہ ایک تصحیح تا توحید بیان کی تھی باب ابراہیم کل نوجوان تلے سکا پیو آدر بت پراستے پیا ساریاں دا سردارے پیا پیو بھی دشمنے قوم بھی دشمنے وقت دا بادشاہ بھی دشمنے لیکن آدھا کھڑے تو میں کو اللہ کافی ہے اور پیو دی بھی تھا ضرورت کوئی نہیں اتے بادشاہ دی بھی ضرورت کوئی نہیں اتے مامیاں تے ملویرہ دی بھی ضرورت کوئی نہیں اتے خاندان دی بھی ضرورت کوئی نہیں اتے ماما تے چاچیاں تے پھوپیاں دی ضرورت بھی کوئی نہیں کیوں تو میں اللہ دی توحید دی دھڑ بیٹھا کرے نہ پیا جدہ میں کلہ بچ گیا تو ہون حسبی اللہ میں کو صرف اللہ کافی ہے اور تو سارے میرا ساتھ چھوڑ گئے پائے تو جا لئی توکل تو میرے آس تو امید اس اللہ دی ذات ہوتے کیوں تو میں دھڑ دو اسی دا ودا کرے دا پیا میں کو امید دو کرے میں کو اجڑن نہ دے سی آخر ظالمہ بھامبڑ بھڑکا ہے آگ جلئی منتا پیا منے دین میاں تو سادے پوتر ٹھیک ہو جاویں تا ابراہیم دے آگ دے وچ اساں ڈو کڈے لکڑیاں دے دے دیساں لوگ منتا پے منے دین پائے کہ ساڈا اے کم ہو جاوے تے ابراہیم دی آگ دے وچ اساں اتنی لکڑیاں پیش کرساں ایتھے منتا منوتیاں پیا پیش ہونیاں نا جد بھاپڑ بھگ گئے پائے بابا ابراہیم دے کپڑے بھی اتار کے دینے پائے الف دا الف بڑا چھوڑا ہی پیا دور دور تک آگ دا سیک پیا ویندا اے پیا مشین دے اندر رکھ کے بابا ابراہیم کو جھوٹا پہ دے دینا آگ دے اندر پہ سٹے دیر پائے آگ اج گئی ہے تو اللہ رب العزت فرماندا ہے اس آگ نال ڈرگال چکے تھے یا نارکونی بردوں و سلاما او اگ گل سونا تیرا کام تا جلا دے بنائے پیا لیکن سسے گوا دے پائیں تو ساڑا لال پیان دائی ہوئی جن دے تان دے ہوتے کپڑا بھی کوئی نہیں تے کریں دا بھی ساڑی دھاڑ ریا گیا ہے پیا تے ایمان بھی ہے تو میں کو اللہ کافی ہے تو آڈی بے کو ضرورت کوئی نہیں اور توکل میرے ہوتے رکھا ہویا اس پیا اس گلو میں تے کو پیادا یا نارو کونی بردوں و سلاما او آگ خیال رکھیں سلامتی علی بن جاویں اتنی ٹھنڈی بھی نہ بنے تو سردی نہ لگن لگ جاوے اتنی گرم نہ لگے تو کتھیں ابراہیم کو سیک میں نہیں آوان لگ جاوے اوے لوگو آگ دا کام میں ساڑ دے ونا لیکن اللہ رب العزت نہ ساڑا دے وے تاک بھی ساڑ نہیں سکتی پانی دا کام میں ڈبو دے ونا تے چلنا اپنی روانگی دے ہوتے لیکن اتھے تا موسیٰ کلیم اللہ کوئی اللہ کے سوٹا مارا تا پانی کوئی اللہ رب العزت آکے تے بارہ رستے دے دے سوٹا مروا کے پانی کو لو پانی دی کانڈ دے ہوتے سوٹا مروا کے موسیٰ کلیم اللہ رستے لائے لے وے تا بھی او قادرے پیا پانی سندہ قائدی نہیں او سنا مرتے آ جاوے تا موڑ سکدا نہیں آگ سن دی قائدی نہیں دو
سنا مانتے آ جاوے تے تھی ابراہیم دے وال کو بھی خیش نہیں پہنچا سکدی وہ کدی پتھر بلین دے نہیں ہوں دے اللہ رب العزت بلوا مانتے آ جاوے پتھراں کولو تو محمد الرسول اللہ دے نبوت دی شہادت بھی پتھراں کولو چا دیواوے وہ کبیا کدی خشک تنے خجیاں دے رون دے نہیں ہوں دے لیکن جن دے ہوتے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بے کے خطبہ ارشاد فرمائے دے ہوں دے وہ بھی رومن لگ جاوے جب تک محمد الرسول اللہ وہ کو بوسل دے وے تو اس وقت وہ بھی چپ نہیں کرے دے ہوں دے اس گالوں جیری ہوا چل جاوے واپس نہیں آدھی جیری دیہاڑ گزر جاوے واپس نہیں آدھی جیری رات چلی جاوے واپس نہیں آدھی جیرا سیکنڈ چلا جاوے واپس نہیں آنا وہ کملے آج جیرا دنیا تو بندہ چلا جاوے پاویں نبی ہوئے تے پاویں غیر نبی ہوئے جیویں گزرے ہوئے موسم واپس نہیں ہٹ دے ایویں او بھی دنیا تے واپس نہیں آتا گزریاں ہویاں سردیاں واپس نہیں آندیاں ایویں جڑا دنیا تو ٹر جاوے وہ بھی واپس نہیں آندے جویں اگ سندی نہیں پانی سندا نہیں پتھر سندا نہیں ایویں خشک تنیاں تنے روندے نہیں ہوندے لیکن وہ سنواون تے آوے تے مڑدے نہیں ایویں جڑا دنیا تو ٹر جاوے موت آ جاوے کہیں دی بھی سندا کوئی نہیں بھاویں سدن والی کوئی بھی سدے نہ کھڑا ہوے روون والا کوئی بھی ہوے روندا رہ جاوے نہ جتیاں دی کھسکار سنے تے نہ کوئی دی آواز تے پکار سنے لیکن اے قانون ہے تو مالک سنواون تے آ جاوے تے عیسیٰ علیہ السلام دا معجزہ چ بناوے مردے کو بھی آ کے بے اذن اللہ اٹھی کھڑا ایرا مر جاوے وہ بھی کہتی سندا ہے قانون تے ہی ہوئے لیکن وہ قادر ہے تو عیسیٰ علیہ السلام دا معجزہ چ بناوے عیسیٰ علیہ السلام دا ایک معجزہ یہ آ کہ موئے کو آکھیا اٹھو بے اذن اللہ دے حکم نال کھڑا ہوئے تو مویا ہی کھڑا ہو ویندا ایویں منٹ سیکنڈ کھڑا ہویا تے وقت ہٹ کے مر ویندا تو مویا پہلے زندہ آتا ہی سدا تے موجزہ باڑی نہیں سکدا اس گلو موت دا مانا بھی روح دا بدن نالو تروٹ وجنا ہے پیا روح موت کو جو روح بدن کو جدا ہو جاوے روح دی موت ہے پئی روح بدن روح کو جدا ہو جاوے بدن دی موت تعبیر ہوندی ہے پئی اس گلو جندے تے موت آوے نہ دنیا دے کلام سنے نہ سلام سنے نہ ہواواں دا پتہ نہ آندیاں دا پتہ نہ گرمیاں تے سردیاں دا پتہ اے سارے کچھ جانن والا ہے تے صرف کون ہے اللہ رب العزت پیا باقی دنیا تکلیف دی جگہ ہے پئی کدی سکھ حاصل تے کدی غم حاصل کدی خوشیاں حاصل تے کدی رونے حاصل کدی ہسنے حاصل تے کدی رونے آ جاسل ساری زندگی دریا ایک کندی تے نہیں چلدا ہوندا ساری زندگی انسان دی جوانی نہیں راندی ہوندی ساری زندگی انسان پہلوان نہیں رہندا ہوندا ایویں ساری زندگی ہکو موسم نہیں رہندا ہوندا کملا اے چیزاں تا آندیاں رہ جاسل اس گلوں ہکو دو کم تو چکر جیرے موڑ دے اوتے بھی تکلیفاں جاویں نا دکھاں جاویں نا غماں جاویں نا پریشانیاں جاویں نا جیری چیز دی ضرورت ہوئے یہ گل چاہ کیا کر دو میں کو اللہ کافی ہے پیا تے دوجا توکل تے آس تے امید ایک اللہ دے اوتے رکھی کر غیراں دے اوتے امیداں نہ پیا رکھے غیراں نال توڑ چھوڑ کملیا غیراں نال امیداں وابستہ نہ کر اپنی آس تے امید ایک اللہ نال بقائم چرک دو اگر پوتر دی بھی ضرورت ہوئی منگدا رہ توڑی بٹھا بھی کیوں نہ ہو جاویں اگر ابراہیم خلیل اللہ کو 99 سال دی عمر دے اندر اللہ پوتر دے سکدا ہے تتائیں بڑھڑے کو بھی اللہ رب العزت 99 سال دی عمر جو پوتر ضرور دے باقی عزت ذلہ صرف میرے اللہ دے ہاتھ دے اندر ہے فَإِنَّ الْعِزَّةَ لِلَّهِ جَمِيعًا چودریاں نال ملن نال اس تا نہیں ملدی ہونیاں نواباں دے ملن نال اس تا نہیں ملدی ہونیاں سرداراں دے ملن نال اس تا نہیں ملدی ہونیاں تعریفاں کرن نال اس تا نہیں ملدی ہونیاں مالاں نال اس تا نہیں ملدی ہونیاں عزت حاصل کرنا ہوئی تا دین اسلام کو نہ چھوڑا اللہ دی قسم جتے بھی خوشی غمی دا موقع آ جاوے خوشی بھی کریں تا طریقہ محمد رسول اللہ دا اختیار چا کریں تو غمی بھی کریں تا طریقہ محمد
محمد الرسول اللہ دے اختیار چ کریں، اپنی خوشی غمی دے اندر شریعت کو اپنا، شریعت دے تے عمل کر کے وکھا۔ اللہ دی قسم ہے دنیا تو ٹر بھی ویسے تے اللہ تیرا نام زندہ ضرور باقی رکھ چھوڑے۔ اس گالو نہ قرآن دی بے ادبی کریں، نہ صاحب قرآن دی بے ادبی کریں۔ بے شک دنیا جو کچھ بھی آدھی رہ جاوے، خیال رکھیں باویں اپنا قیدہ بنا کہ دکھ سکھ دے وانا لاؤے، او اگر دکھ نہ دے وے تا کوئی دکھ دے نہیں سکدا، او سکھ نہ دے وے تا کوئی سکھ نہیں دے سکدا۔ تکلیف دے وان تے آ جاوے تا ایوب پیغمبر کو 23 سال تک دکھ دیتی رکھے، 18 پتر بھی اللہ رب العزت لائے لے وے، بکریاں دے ریوڑ بھی لائے لے وے، کوٹھ محل بھی لائے لے وے، ایک جھوپڑی اللہ رب العزت بچا دیتے، لیکن اللہ نال آس امید نہیں چھوڑی۔ وقت 23 سال تو بعد اللہ رب العزت ایوب علیہ السلام کو صحت دے دیتے، جوانی بھی واپس ہو گئی، 18 پتر اللہ رب العزت پہلے بھی واپس کر دیتے، تے 18 پتر انعام دے اندر اللہ رب العزت اور بھی نال دے دیتے، بکریاں دے ریوڑ بھی دے دیتے، تے کسا کو مسئلہ سمجھا دیتا۔ حالانکہ تا واقعہ پہلے گزرے ہوئے دور دا پیا، لیکن اللہ رب العزت قرآن بنا کے محمد الرسول اللہ تے نازل کر کے تے دے ساڑے واسطے ہدایت دا سامان بنا دیتے۔ اوے کملیا دیکھ تا صحیح 23 سال تک ایوب پیغمبر بیمار رہ گئے، وجود دے ہر جوڑ چانگ انگی چ درد رہ گئے، لیکن وقت بھی سدیندا پکرے دا رہے تا صرف اللہ دی ذات کو سدیندا رہے، نہ تا توید لاون گیا ہے پیا، نہ کوئی درود دا کرن گیا ہے پیا، نہ کوئی سبیلا تے نہ کوئی چیز۔ اس گل تے کو بھی دکھ سو تکلیف آ جاوے نا تو صدا مارے تو صرف اللہ کو مارے، کہیں دے دربار تے ونجن دی گنجائش نہیں۔ گل سمجھ آئی نا؟ تویز نہ ہے پڑھن دا، تویز نہ کس چیز دا ہے؟ اچھا بولو کس چیز دا ہے؟ پڑھن دا نا تویز ہے، لکھن دا نا تویز نہیں۔ من تعلق تبیمتن فقد اشرکا، کہ جیرا بندہ کوئی چیز لٹکاوے، اللہ دے رسول فرمائے فقد اشرکا، پکی گالے وہ مشرک ہے۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ ایک بندے کو گئے بیمار پرسی واسطے، وہ ویکھے نے تو دھاگا بدھی پیا تویز۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ دھاگا تروڑ سٹا تے آکھا لگا وما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون۔ واقعی پتہ لگے کہ اکثر کلمے دے دعوے دار ہو سن تے شرک کران والے ضرور ہو سن۔ اس گلو تویز پڑھیا کر تے سستا میں تے کو تویز دساں جڑا مفت ہوئے، اور دساں چاہ بیڑے ناراض کیوں تھائے بیٹھے؟ ہاں تویز پڑھیا کر، شام دی نماز چا پڑھی کر تے آخری 3 کول ہر کول 3 دفعہ پڑھیا کر، ہاتھ تے چا پھوکا کر، پھوک دے کے پورے وجود تو لا کے، پورے وجود سر تو لا کے پیر دی چیچی انگل تک ہاتھ پھیر چھوڑا کر تے ایو توید والا کیتا کر۔ فجر دی نماز تو بعد 3 آخری کول ہر کول 3 مرتبہ پڑھ کے ہاتھ تے پھوکا چا کر، سر دی چوٹی کو لے کے پیر دی چیچی انگل تک کوئی جن تیرے نیڑے نہ لگ سی۔ اللہ دے رسول آخری زمانے تک ایو کریں دے رہن خود، حتیٰ کہ جنا رسول اللہ دی بیماری دی وجہ تو پڑھن دی طاقت نہیں، اما عائشہ پڑھ کے ہاتھ نبی پاک دیتے پھوکا تھا، پھوک کے پورے وجود تے ملوا چھوڑا۔ وہ گل سمجھ آئی؟ تو اسا تا لڑے تویزاں دے پیچھو پائے ہوندے نے کہا دیکھو بہوا کہ گل ہے کہ مار پوے فلانا آئے تے میری تا من جائی بڑی چنگی 7-8 کلو دیوان والی تے ہون تا تلے بالٹی نہیں رکھا دے دی ہیں جیری لت چیندی ہے منہ تے مرے دی۔ ہاں وقت ڈٹھے نا یہ فلانا جیرا ہے نا وہ تویز چلے چ پور گئی ہے، تائیں مچ تیری تے نقص پائے گئے۔ او بولیا ایویں تویزاں نال نقصان ہوئے تو سادے بادشاہ ایک بے کو نہ ڈھا سٹا ہو کہ خیال ہے مارکا ہے کوئی قبلے آ تویزاں نال ایویں بندے مرے نا تا دھرنے دیوان دی لوڑ کے رہی ہے، لکھاں روپے تول کے آکھے دا سونا لائے لاؤ تے ذرا ایک تا پھوکا مارو نا حضرت صاحب کو تا ڈھا دیو، تیرے کول تا قیدہ انہوں دا بھی زیادہ پختہ ہے۔ جادو شادو نال کاشے نہیں مردی تکڑا تھی اپنا ایمان کا بھی رکھ، جادو نال کاشے مارے آ تو سارے بادشاہ صاحب کیوں لڑے نا ایک بائے دے خلاف جادو نہ کراوے نا، بڑے بڑے جادوگر پایا آئے آکھے نا جادوگر منہ منگی قیمت لائے لے
سونے نال تیرا سا وزن تلینے ہے سونا لے لے تے ایو بادشاہ صاحب جرا بیٹھے جائے میں کو لا چھوڑے ہی کو تا بربا حرام کرا سٹ دا ای کو تا مروا گت لیکن انہاں دا بھی ایمان ہے کہ یہ مردہ و تو ایماندار ہو کہ کیا خدا دا کار تیرے تے ڈٹا کھڑے تو تو آدھے میں جادو نال مار گیا ساری دنیا کٹھی ہو جاوے اللہ دی قسم ہے تیرا والی کوئی نہیں ڈنگا کر سکتا تو اگر تو آنکھیں میں کو اللہ کافی ہے جیرا بندہ اپنے آپ کو اللہ دی نگرانی چ دے دے تے وقت اللہ کے کرے کو ذلیل ہو دے سوال ہی پیدا نہیں ہو سکتا ایو تطویز اللہ رب العزت نبی پاک صلی اللہ علیہ وسلم کو بھی پڑھایا ہے قل رب اعوذ بک من حمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون قل علماء جان دیں قل جے کو ساری زبان چاہ دیں تو آکھ قل آکھ میرا پیغمبر تو اکھواں والا اللہ تلے آکھن والا محمد الرسول اللہ ہے اکھواں والا تو کون ہے اللہ تے تلے آکھن والا محمد الرسول اللہ تویز پیا پڑھے دے اللہ محمد الرسول اللہ کو اللہ میں کے آکھا تو آقر رب اعوذ بکا من حمزات الشیاطین اللہ میں تیری پناہ چاہ گیا شیطان دے وسوسہ تو ہون بھی تے آئندہ بھی اللہ میں تیری پناہ چاہ گیا شیطان کو میرے نیڑے لگن بھی نہ دے نہ ہون تے نہ آئندہ اللہ دے رسول ایک موقع دے تے نماز کھڑے پڑھے دے پچھو صحابہ بھی نماز کھڑے پڑھے دے تاں دو شیطان نیڑے آ کے محمد الرسول اللہ تے ذرا حملہ سامنے کرن لگی آئے پھر اللہ دے رسول میں اگے ہوئے ان پر چیخ نکل گئی اس پہ صحابہ بھی اگے ہوئے ان پر پیچھے بھی اللہ دے رسول اٹھل تو وقت صحابہ بھی پیچھے ہٹ گئے ان پر اس ویلے سلام پھیرا ہی نے پیا فرمایا دسو تسا کیوں اگے ہوئے تے وقت پیچھے ہٹے ہو فرمایا اسا تو کو ڈٹھے تسا بھی اگے ہوئے تے وقت اسا بھی اگے ہو گئے تسا پیچھے ہوئے ہو تے اسا پیچھے ہو گئے فرمایا شیطان آئے تے میرا دل تے چاہے تو میں کو قابو کراں تے پکڑا چاہ میں کو مسجد نبوی دے ستون نال پکڑ بن کھڑاواں مدینے دے لڑکے آ کے کو چوکاں دے ستے کھیر سنجا لیکن میں کو پھرا سلیمان دی دعا یاد آ گئی کہ اللہ کہیں دے وس دے اندر اے گل نہ دیوے ایتھے تے شیطان بھی لتر کھا کے تے پیچھے ہٹ جاندا اے پیا ایتھے توحید پڑھاون والا اللہ ہے پڑھن والا محمد الرسول اللہ ہے تے وت ہٹ کے محمد الرسول اللہ تے جادو ہو جاوے نہیں نہیں سوال ہی پیدا نہیں ہو سکدا اللہ فرمائے قال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا انظر کیف ضرب لك الامثال فضلوا فلا يستطيعون سبيلا اے ظالم لوگ ان پہ اے بے دین قسم دے لوگ ان پہ جڑے کہ آدھے نا تو تو اس پیغمبر دی تباہ کریں دے جندے تے جادو چڑھ گیا ہے پیا جندا تا عقل بھی ٹھیک نہیں رہیا نعوذ باللہ من ذالک تو تو دے منن والے وے جڑا ایو جئی پیغمبر دے تے جادو پیا منیندا ہے کہ محمد رسول اللہ دا عقل بھی ٹھیک نہیں رہیا محمد رسول اللہ دا چیتا ہی نعوذ باللہ ٹھیک نہیں رہیا محمد رسول اللہ تا محفوظ رہی رہے ایو جئی جادو منن والے کافر ان پے باویں نمازاں کیوں نہ پڑھ دے رہ جاویں روزے تے زکاتاں بھی کیوں نہ دے دے رہ جاویں کیوں دو قرآن دعا کری تے قال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا انظر کیف ضرب لك الامثال میرا پیغمبر چلو کہیں بے واسطے مثالاں بیان کرے نہ تا کرے نہ انہاں دا عقل ایڈا خراب تھیا کھڑے دو تے محمد رسول اللہ واسطے مثالاں بیان کرے بیان کھڑے کریں دینا اے مسحور اے شاعر اے مجنون میرا پیغمبر مایا دا پیا جیرا تے محمد رسول اللہ دے ایک وال برابر بھی بے ادبی کرے سی ایو جیاں مثالاں دے سی ایو جیاں بندہ گمراہ ہو کے مروے سی کدی صراط مستقیم دے اوتے نہیں آ سکدا اس گلوں اپنے ایمان پختہ رکھو کملیا جویں شرک مٹاونا ضروری ہے ایویں شرک والے آلہ کو بھی مٹاونا ضروری ہے
تے جیڑا شرک کرن والا ہوے بھاویں گوشت بھی تیرے ہاتھ چ دے تے آکھے لے جا میرے ہاتھ دی، خیال رکھے مردا مر جاویں کدی بھی نہ پیا کھاویں۔ اس گلوں شرک کرن والا دیا ذبیحہ بھی حلال نے وی، خیال رکھے اپنے کتیاں دے اگے تا پھکا چھوڑے پرے تا سٹ چھوڑے، لیکن شرک کرن والا دے ہتھاں دیا ذبیحہ تے کٹیاں بھی کوئی نہیں کایا کہ سد مارے آئے، ساکو کوئی پتہ کوئی نہیں کایا کہ وسیلے دیتے آئے، ساکو کوئی پتہ کوئی نہیں کایا کہ اتنے آ کے دھیا مار کے روندے رہ گئے۔ لا علم لنا، ساکو کوئی علم کوئی نہیں اللہ، انکا انت علام الغیوب، غیب دے پردیاں چو جانا والا اللہ تو آپ پیا، ساکو تا کوئی پتہ کو نہیں، ساڑے تے تا موت آ گئی پہ، ساکو موت بعد کوئی پتہ کو نہیں تو دنیا تے کے ہونا رہ گئی، میں کو کوئی پتہ کو نہیں۔ اوے لوگو رسول اللہ دنیا دی حیات نال زندہ ہوندا تاج ڈش ہوندے، اگر رسول اللہ دنیا دی حیات نال زندہ ہوندا تا مسجد نبوی دے اندر مصلی تے کوئی نہیں چڑھ سکدا، پر رسول اللہ دی نماز پڑھاویں نا، اذاناں بھی آندیاں پائل، نمازاں بھی پڑھی دیا پائل، اتھے آج دنیا دے لحاظ دے اعتبار نال کنجر بھی عام ہوندے وے نیل، فلماں بھی عام پیاں ہوندیاں نا، پیغمبر تا انہاں چیزاں کو تروڑن آیا پیا، شرک تے کفر تے جالا کو بھی تروڑن آیا پیا، بدعات دے چیزاں کو بھی تروڑن آیا پیا۔ اس گالوں جرا دنیا تو ٹر جاوے او کملے ہو، بھاویں نبی ہوئے تے بھاویں غیر نبی ہوئے، لا علم لنا، کو کوئی علم کوئی نہیں، سارے غیب دے علم جانا اللہ تا اللہ پیا، جد عالم الوی غیب اللہ، مختار کل بھی اللہ، حاضر ناظر بھی اللہ، پوتر دھیری دے والا بھی اللہ، عزت دے والا بھی اللہ، وسدے گھراں کو جانا والا بھی اللہ، اجڑیاں کو وساون والا بھی اللہ، غریباں جٹاں دے کلوٹیاں دے وچ برکت پاون والا بھی اللہ، غریباں دے دل دے درد سنن والا بھی اللہ، غریباں دی ضرورتاں پوریاں کرن والا بھی اللہ، پتراں دے جوڑے دے والا بھی اللہ، دھیری دے جوڑے دے والا بھی اللہ، دھی تے پتر جوڑے دے والا بھی اللہ، تو نہ دے ون دے آوے تو وہ بھی اللہ، جدا سب کچھ اللہ ہے تو آنکھ میں کو کافی بھی اللہ ہے پیا، جدا کافی اللہ ہے تو علیہ توکل تو وتاس تے امید بھی اسی دے تے رکھا، مویاں دیا تھکاں تے تے نہ رکھا، غیراں دیا قبراں تے نہ رکھا، کہیں دیا تویزاں تے نہ رکھا، کہیں نال آس تے امید نہ رکھا، ہمیشہ آس تے امید رکھنی بھی تا او بھی رکھتا صرف اللہ نال۔ انشاءاللہ زندگی رہی تو وقت مل سوں مال ہے، بیٹھے رہو بارے